دسمبر دی آمد دے سانے پشاور دے تناظر وچ ایک نازم جتھے ہوئے چولے دے چاگ چوم کے بہشتی بستے دی تنیاں بن کے جتھے ہوئے چولے دے چاگ چوم کے بہشتی بستے دی تنیاں بن کے نکڑے نکڑے نفیس بوٹاں دے تسمے چن کے تے ٹائی دے ٹکڑے اکھی تے رکھ کے فلک دو ڈیتھے وین کیتے میرا خدا تیری مہربانی میں من گیا تیری اکھی کونی